مسواک کرنا لازم قرار دیں، مسواک لازمی کرا، لیکن صرف اس ڈر تو نہیں کردا کہ کتے اللہ کریم انہاں تے فرض نہ فرما، اختیار ہے نا، حضور چاہندے تے فرض کر دیندے۔ اور اسی طرح نماز عشاء دے متعلق حضور نے ارشاد فرمایا کہ اگر مینوں اپنی امت دے کمزور اور بوڑھے لوگاں دا احساس نہ ہوئے، کمزور اور بوڑھے لوگاں دی بیماری دا کمزوری دا احساس نہ ہوئے تے میں نماز عشاء ادھی رات نالوں بھی جا کے اگے مؤخر کر دیاں، ادھی رات تو بعد کہاں کہ نماز عشاء پڑھو، لیکن چونکہ مینوں انہاں دی بیماری دا انہاں دی تکلیف دا احساس ہے، اس کر کے میں نماز عشاء نو مؤخر نہیں کیتا، نماز دا ٹائم شروع ہویا نماز ادا کی۔ اللہ نے اپنے نبی نو اختیارات عطا فرمائے نے، بولو اللہ نے اپنے نبی نو اختیارات عطا فرمائے۔ ایتھے ایک نہیں بے شمار دلائل۔ ایک صحابی نبی کریم علیہ السلام آپ دی بارگاہ دے اندر حاضر ہویا، عرض کردہ کملی والیا میں روزہ رکھیا، روزہ ٹوٹ گیا، روزہ توڑ بیٹھا، کملی والیا میرے واسطے کی حکم ہے؟ میرے آقا نے مسئلہ بیان فرمایا، آج بھی وہی مسئلہ ہے، اگر کوئی بندہ روزہ توڑ لینا ہے وہ کی کرے گا؟ یا تے 60 روزے رکھے بغیر فاصلے تو، فاصلہ نہیں ہونا چاہیے، اگر 60 روزے نہیں رکھ سکتا 60 مسکیناں نو کھانا کھلائے، اگر کھانا بھی نہیں کھلا سکتا غلام آزاد کرے۔ میرے آقا نے بھی صحابی دے سامنے مسئلہ بیان کیتا، میرے آقا نے فرمایا غلام انج کر 60 روزے رکھ لے۔ عرض کیتی کملی والیاں ایک بھی توڑ نہیں چڑھا سکیا، 60 کیویں رکھاں؟ میرے آقا نے فرمایا پھر انج کر غلام آزاد کر دے۔ کملی والیاں میں بھی تھڑے درد نوکر تے غلام، میرے آقا نے فرمایا پھر 60 مسکیناں نو کھانا کھلا۔ عرض کیتی کملی والیاں میں تے آپ بڑا مسکین ہاں۔ میرے آقا نے فرمایا بیٹھ جا، تھوڑی دیر صحابی بیٹھے رہے، میرے آقا دی بارگاہ چ کھجوراں دا ٹوکرا آ گیا تحفے دے طور تے۔ میرے آقا نے فرمایا غلام ایک کھجوراں دا ٹکڑا لے جا، مدینے دی بستی دے اندر جتنے بھی غریب لوگ نے انہاں دے اندر ایک کھجوراں دا ٹوکرا تقسیم کر دے۔ ہاتھ جوڑ کے عرض کردا ہے کملی والیاں مدینہ پاک دے ایک کونے تو لے کے دوسرے کونے تک کوئی بھی بندہ میرے نالوں ماڑا کوئی نہیں، میرے نالوں غریب کوئی نہیں۔ میرے آقا نے مسکرا کے، صحابہ فرماندے نے حضور اتنا مسکرائے آپ دے دندان مبارک تو نور نکل کے سامنے دیوار تے محسوس ہویا۔ میرے آقا نے فرمایا غلاماں جائے کھجوراں آپ کھا، اپنے بیوی بچیاں نو کھلا، میں جانا یا کفارہ جانے، میں جانا یا کفارہ جانے۔ اے نبی کریم علیہ السلام آپ نو اللہ نے اختیارات دے کے بھیجے ہیں، آج کوئی بندہ اس طرح نہیں کر سکتا۔ میرے نبی کریم علیہ السلام آپ نے ارشاد فرمایا جڑا بندہ نماز عید تو پہلے قربانی کرے او دی قربانی قبول نہیں، انہوں دوبارہ دینی پینی۔ فقہ حنفی دے مطابق اگر کوئی بندہ بکری یا بکرا قربان کرے او دی عمر 1 سال ہونی چاہیے، 1 سال ہونی چاہیے پھر وہ قربانی کر سکتا ہے۔ لیکن ایک صحابی جنہاں نے نماز عید تو پہلے قربانی کر لئی، آقا دی بارگاہ چ حاضر ہوئے، حضور غلطی کر بیٹھا۔ میرے آقا نے فرمایا چل پھر بکرا ذبح کر۔ عرض کیتی کملی والیاں میں ماڑا ہاں، میں کوئی پورا سال دا جانور لے کے قربان نہیں کر سکتا، میرے کول 10 مہینیاں دا جانور ہے، میں اگر قربان کراں بکری تے میری قربانی ہو جائے گی۔ میرے آقا نے فرمایا میں محمد نو اللہ نے اختیارات عطا فرمائے نے، جا جا کے 10 مہینیاں دا بکرا قربان کر دے، تیری قربانی اللہ قبول فرمائے گا۔ اور اے صرف اس صحابی واسطے سی، اس صحابی واسطے، ہر صحابی واسطے نہیں، اے جدے واسطے حضور خاص فرمان توجہ ہے تے کو سبحان اللہ۔ ہن نصاب دی حالت دے وچ توجہ بڑی پیاری دلیل، نصاب گواہی کی ہے، گواہی دا اصول کی ہے۔ اگر کوئی معاملہ طے پا رہا ہے او دے وچ 2 گواہ کم از کم شرعی لحاظ نال ہونے چاہیے۔ کتنے گواہ ہونے چاہیے؟ 2۔ بولو سارے مسئلہ یاد ہو جائے گا۔ کسی بھی کم واسطے او دے پکے ہون واسطے 2 گواہاں دا ہونا ضروری ہے شریعت دے مطابق۔ اگر 2 مرد گواہ نہیں ہیں، ایک مرد ہو جائے 2 عورتاں ہو جان، کیونکہ عورت دی ادھی گواہی ہوندی ہے، 2 عورتاں ہون گیاں، ایک دے قائم مقام ایک پاسے مرد۔ اس طرح حضور فرمایا کہ 2 گواہ مقرر کرو اپنے معاملات دے اندر۔ لیکن میرے نبی نو اللہ نے اختیار عطا فرمایا، بولو میرے نبی نو اللہ نے، بولو سارے میرے نبی نو اللہ نے اختیار کس طرح؟ حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی، میری سرکار علیہ السلام سیر دی غرض نال نکلے، سیر کرن واسطے مدینہ شریف وچوں۔ اے میرے نبی دا سیر فرمانا سبحان اللہ۔ رستے دے اندر ایک قافلہ نظر آیا، سرکار نے دیکھیا انہاں قافلے
बंगले वालियां दे कोल कोई जानवर एक घोड़ा है, वो हुजूर नूं बड़ा पसंद आ गया। मेरी सरकार ने फरमाया ये बेचना चाहते हो ना? क्या जी बेचना चाहते, सेल करना चाहते? सरकार ने फरमाया कीमत तय करो। कीमत तय हो गई। हुजूर ने फरमाया कि मैं ते सैर दी गरज नाल निकलिया सी, मेरे कोल कीमत मौजूद नहीं। हाँ सामने मदीने दी बस्ती है, मैं हुणे ही जाके कीमत लिया के तुहाडे सामने पेश करना या कीमत भेज देना। मेरी सरकार ने उस घोड़े दी मुहार पकड़ी, सरकार अलैहिस्सलातु वस्सलाम मदीना पाक वल लेके जा रहे, रस्ते दे अंदर वो जिहड़ा बंदा घोड़ा वेचण वाला सी ना, ओनू होर बंदे टक्कर गए। उन्होंने कीमत वधाई कि भी घोड़ा ते बड़ा प्यारा है, दस इहदी कीमत कितनी? हुजूर दी कीमत नालों वधा के पैसे देना चाहिए, कीमत देना चाहिए। ते हुण वो बंदा मुकर गया, मुकर के आवाज देंदा हुजूर अलैहिस्सलातु वस्सलाम नूं, ऐ मुहम्मद ए घोड़ा खरीदना ते खरीदो, नहीं ते मेरा विकदा पिया मैं वेच लेना। मेरी सरकार ने जदों जलाल नाल मुड़ के वेख्या ना, सरकार ने फरमाया क्या तेरा मेरे नाल सौदा नहीं होया? तू ये घोड़ा मैनू फरोख्त नहीं कीता? हुण मुकर गया। कहन लगा ना ना मैनू अल्लाह दी कसम है, मैनू तुहाडे माबूद दी कसम है, मैं घोड़ा बेचिया कोई नहीं, मैं थानू फरोख्त नहीं कीता। मेरे आका ने सलातो सलाम ने फरमाया क्यों झूठ बोलना है, तेरा मेरा सौदा हो गया है, मैं तेरे कोलों खरीद लिया, कीमत मदीना पाक चों भेजन लगा। वो कहंदा ना ना अल्लाह दी कसम है, तुहाडे माबूद दी कसम है, तुहाडा मेरा सौदा नहीं होया। अगर होया ते कोई गवाह पेश करो। हजरत खुज़ैमा अंसारी सरकार दे करीब खड़े हुए ने, अर्ज करदे ने कमली वाले मैं अल्लाह दी कसम उठा के कहना मैं गवाह हां तुहाडे नाल सौदा तय होया है। मेरे आका ने मुड़ के खुज़ैमा वल वेख्या, मेरी सरकार ने फरमाया खुज़ैमा तू कादियां गवाहियां पिया देना है, तू ते मौके ते मौजूद ही कोई नहीं, तू गवाह कैसा बन गया? हजरत खुज़ैमा दा जवाब सुनो। अर्ज कीती कमली वालियां मैं मौके ते मौजूद नहीं, मैं सौदा होंदा नहीं वेख्या, पर जड़ियां जड़ियां शैवां असीं मन गए असीं ते रब नूं भी नहीं वेख्या, तुहाडे आखण ते मन्निया, असीं ते रब नूं भी तुहाडे कहण ते मन्निया, असीं सरकार दे कहण ते अल्लाह नूं तस्लीम कीता है, असीं सरकार दे कहण ते क़यामत नूं मन्निया है, असीं सरकार दे कहण ते फरिश्तियां नूं मन्निया है, असीं सरकार दे कहण ते सारा कुछ मन गए हां। ए कमली वालियां अगर तुसीं पे आंदे हो कि सौदा तय होया ईमान है, अल्लाह दा रसूल सच पिया कहंदा है। हुण मेरे नबी दा इख्तियार देखो, शरीयत दे अंदर दो गवाहां दी जरूरत है, लेकिन नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओए लोगो सुन लो, ए मेरा सहाबी इकल्ला एदी कल्ले दी गवाही दोवां दे बराबर है, कल्ले दी गवाही दोवां दे, सब सहाबियां दी नहीं, हजरत खुज़ैमा दी। एक किन्ने इख्तियार दिता है? ए अल्लाह ने अपने महबूब नूं इख्तियारात दे के महबूस फरमाए। कोई बंदा और कर सकदा है? ए हजरत खुज़ैमा नूं सरकार अलैहिस्सलातु वस्सलाम आपने इनाम अता फरमाया, ऐ खुज़ैमा तेरी गवाही कल्ले दी गवाही दोवां दे कायम मुकाम दोवां बंदियां दे बराबर तेरी कल्ले दी गवाही है। इसी वास्ते फरमाया ऐसा तुझे खालिक ने तरहादार बनाया, ऐसा तुझे खालिक ने तरहादार बनाया कि यूसुफ को तेरा तालिबे दीदार बनाया। कौनैन बनाए गए सरकार की खातिर, कौनैन की खातिर तुम्हें सरकार, और कुंजी तुम्हें दी है, कुंजी तुम्हें दी है खुदा ने अपने खजानों की, महबूब किया तुझको मालिक मुख्तार बनाया। अल्लाह ने थानू मालिक मुख्तार बना के मबूस फरमाए। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम आप दी बारगाह दे अंदर हजरत अबू हुरैरा सरकार दी बारगाह च हाजिर होए। सरकार अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह च अर्ज करदे ने कमली वालिया मैं आप दी बारगाह च हाजिर होना, हाजिर होके आप दे फरामीन सुनना, लेकिन मेरा हाफजा इतना कमजोर है कि मैनू याद नहीं रहंदा कि आपने की फरमाया। मेरी सरकार ने फरमाया अबू हुरैरा इस तरह करो, अपनी चादर फैलाओ, चादर बिछाओ, बुखारी शरीफ चादर
بچھائی گئی میری سرکار نے این چلو بھریا پتہ نہیں انہاں ہتھاں دے وچ کی کمال سی حضور نے چلو بھریا تو اس چادر دے وچ اینج کر کے اونڈیل دیتا چلو بھریا اونڈیل دیتا سرکار نے فرمایا کہ اے ابو ہریرہ ہن اس چادر نو اپنے جسم تے لپیٹ لے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے کہ میں اس چادر نو اپنے جسم نال لپیٹ لیا پھر اس تو بعد میں جتنیاں بھی سرکار دیاں حدیثاں سنیاں مینوں ایک بھی نہیں بھلی ساریاں دی ساریاں یاد رہیاں نے بلکہ جڑیاں بھول گئیاں سن سرکار دی وجہ تو مینوں وہ پھر دوبارہ یاد آ گئی یہ میرے نبی دا اختیار ہدایت دین والی ذات رب دی ذات بولو ہدایت دین والی ذات رب دی ذات لیکن ابو ہریرہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہوندے میرے آقا دی بارگاہ چ بیٹھ کے صبح تو لے کے شام تک آقا دے چہرے والضحیٰ دا ذکر کر دین اجے ماں نے کلمہ نہیں پڑھیا حضرت ابو ہریرہ جدوں گھر جاندے نے ماں میرے نبی دی بدگوئیاں کرنی ہے میرے نبی دے بارے نازیبا کلمات اپنی زبان چوں ادا کرنی ہے میرے آقا نو برا بلایا آکھدی ہے نالے اپنے پتر نو کہندی ہے ابو ہریرہ اپنے دین تے واپس آ جا کی تو صبح تو لے کے شام تک مسلماناں دے نبی دے کول جا کے بیٹھ جانا ہے کی تو اپنا دین چھڈ چھڈیا ہے ایک دن ابو ہریرہ آیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں گلاں کرن لگ گئے ماں نے گالی نکالی میرے نبی دی شان وچ نازیبا جملے کڈے حضرت ابو ہریرہ ماں نو کچھ نہ آکھیا اکھاں چوں آنسو جاری نے آقا دی بارگاہ چ حاضر ہو گئے جا کے روئی جا رہے نے میرے آقا نے فرمایا ابو ہریرہ کیوں رونا ہے عرض کردے نے کملی والے ہاں مینوں ڈر لگدا ہے میری ماں کتے جہنم وچ نہ چلی جائے میں تھوڑی بارگاہ چ آن کے اس واسطے پیا رونا اگے ماں میرے آقا تھوڑے بارے گلاں کردی رہندی سی پر او جن گالی نکالی نازیبا جملے زبان چوں ادا کیتے میرے کولوں رہیا نہ گیا میں تھوڑی بارگاہ چ حاضر ہویا کملی والے ہاں میں تھوڑی بارگاہ چ عرض کرنا وا میری ماں واسطے دعا کرو اللہ کریم ایمان دی دولت عطا فرمائے میرے آقا دے سونے سونے ہاتھ اٹھے میرے آقا ادھر دعا فرما رہے نے ابو ہریرہ نے دوڑ لگا دیتی میں ویکھاں تے صحیح میں پہلے گھر پہنچنا وا یا محمد دی دعا پہلے اثر کر دی میں دیکھاں تے صحیح کناں دی دعا اثر کر دی آقا دی دعا اثر کر دی ہے کہ نہیں ہن جناب دوڑ لگائی صحابی دا کیدا سی میرے جان تو پہلے میرے نبی دی دعا نے اثر کر جانا ہے جدوں اپنے گھر دے بوئے دے باہر آئے نے مسلمانوں دروازہ کھٹکھٹان لگے کان لا کے سنیا پانی دے قطرات ڈگن دی آواز آئے دروازہ کھٹکھٹایا آواز آئی پتر کون ہے آکھیا اماں میں تیرا لال آیا فرماندیاں نے ابو ہریرہ رک جا میں غسل کر لواں مینوں اللہ نے ایمان دی دولت عطا فرما چھڈی ابو ہریرہ گھر دے اندر آئے دروازہ کھل گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام جدوں اپنی ماں دے سامنے بیٹھا ماں دیاں اکھاں چوں آنسو جاری ماں کہن لگی پتر میں تیرے نبی دے بارے بڑیاں بڑیاں گلاں کردی رہیاں نازیبا جملے زبان چوں ادا کردی رہیاں ہن مینوں اللہ نے ایمان دی دولت عطا کر چھڈی میرا دل کردا ہے میں آقا دی بارگاہ چ جاواں آقا ناراض تے نہیں ہون گے حضرت ابو ہریرہ فرماندے نے اما نانا او کائنات دا والی ایسا نبی ہے جڑا رحمت للعالمین بن کے آئے جڑا نظراں جھکا کے اونی بارگاہ چ آ جائے اونے کدی پچھلیاں نہیں کھولیاں بلکہ دامن پسار کے رحمت فرما چھڈیاں نے اعظم چشتی مرحوم آپ نے فرمایا تو اجے میرا یار نہیں ڈٹھا اوے جنوں ویکھ کے چن شرماوے بجلی ڈر دی اوے لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے جے او نکلے سیر کرن لو سارا گلشن سیس نواوے جے رکھے سونا قدم دھرتی تے یارا دھرتی لف لف جاوے جے سونا ہاتھ رکھے نال پھلا دے ہاتھ پھلا دا مان وداوے آزم ایڈا اوے سونا ماہی اوے سانو کدرے نظر نہ آوے اے نبی دا اختیار دعا فرمائی ایمان مل گیا
میری سرکار نے دعا فرمائی ایمان مل گیا میرے آقا دی بارگاہ چ ماں پتر دو میں حاضر ہو گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہو کے گفتگو شروع ہو گئی حضرت ابو ہریرہ عرض کردے نے کملی والیاں تسی دعا فرماؤ اللہ ایمان والیاں دے دلاں وچ ساڈے دوواں دی محبت ڈال دے ماں پتر دی محبت ڈال دے میرے آقا نے دعا فرمائی حضرت ابو ہریرہ فرماندے نے اس دن تو بعد کوئی بھی ایمان والا ایسا نہیں جن نے کلمہ پڑھے آئے ہوئے ساڈا ادب حضور دی دعا دی وجہ تو نہ کردا ہے حضور دی دعا دا صلہ سی سارے مسلمان ساڈا حیا کردے نے مسلمانوں اے دیکھو صحابہ دا محبت دا انداز اے دیکھو صحابہ دا سرکار نال کیسا پیار ہے اے حضور دی بارگاہ چ حاضر ہو کے اپنی گلاں شیئر تاں کردے نے کیونکہ انہاں نوں پتہ ہے کہ صاحب اختیار نبی کیونکہ انہاں نوں پتہ ہے کہ اختیار والے نبی نے اگر انہاں دا عقیدہ ہوے نبی دے ہی کچھ نہیں سکدا نعوذ باللہ نبی دے اختیار چ ککھ نہیں اللہ تو منگو بس اللہ تو علاوہ کسے تو نہ منگو پھر صحابہ دا جان دا مقصد بے معنی ہے حضرت ربیعہ فرماندے نے کہ سرکار دی بارگاہ چ میں حاضر میری ڈیوٹی ہے سی کہ شام نو حضور نو وضو کروانا ایک دن دریائے رحمت جوش چاہ گیا سرکار نے فرمایا ربیعہ تو بڑی خدمت کرنا ہے چل آج تینوں انعام دینا مانگ کی منگے گا میں تینوں عطا کرانگا پیار نہ فرماؤ سبحان اللہ اچھا اے جڑی روایت ہے اے مسلم شریف دے اندر مسلم شریف دے اندر روایت موجود فرمایا منگ کی منگ اور حضور نے قید نہیں لگائی کہ بھائی جو منگنا ہے دنیا دے ہی منگنا ہے اور اس تو اگے نہیں جا کے منگنا کیونکہ میں ہی کچھ دے سکنا اتنے نہیں دے سکتا تے اگے وہ صحابی حضور دی بارگاہ چ حاضر ہونے والے جنہاں نوں صحبت حضور دی ملی انہاں کوئی ماڑی موٹی شے تے منگنی کوئی نہیں فرمان ہی لگے ہوتے اے ہاتھ جڑے نے غلام دے مینوں جنت دے اندر اپنی رفاقت عطا فرما جنت بھی مانگ لئی تے حضور دا ساتھ بھی مانگ لیا کہ حضور مینوں جنت دے اندر اپنی سنگت عطا فرماؤ ہن حضور نے نہیں کہا او ربیعہ یہ کی کیتا میں تے تینوں کہیا سی بھی دنیا دی شے تو جنت ہی مانگ لئی ہن جنت ستاں آسماناں تے اوتے کیونکہ حضرت ربیعہ دا عقیدہ ہے سی کہ اللہ نے اپنے حبیب نو کل اختیارات دتے نے دنیا دی شے منگو تاں وی نہ کوئی نہیں جنت وچوں ستاں آسماناں تے اوتے دی طلب کرو تے پھر بھی نہ کوئی نہیں یہ عقیدہ سی انہاں دا تجھ سے تمہیں کو مانگ کر مانگ لی ساری کائنات آقا تم سے تمہیں کو مانگ کر مانگ لی ساری کائنات آقا تجھ سا کوئی سخی نہیں مجھ سا کوئی گدا نہیں تجھ سا کوئی سخی نہیں مجھ سا کوئی اعظم چشتی عقیدے دی بڑی گل کرتے نا فرماندے نے آج دے اس دور وچ بھی اگر کوئی حضور دے متعلق چونکے چنانچے اگر مگر ایسا نہیں تھا ایسا تھا انج نہیں سی تے انج سی بہانے لبدا پھرے حضور دی شان کٹان واسطے آپ فرماندے نے کہ وہ بندہ نہیں او تے منافق ہے منافق ہے کلمہ بھی حضور دا پڑھے تے آپ دی شان وچ نقص بھی تلاش کرے وہ کیسا ایمان والا ہے حالانکہ اللہ نے ہر نقص تو اپنے محبوب نو خلقتا مبرم من کل عیب جنہ ویکھیا انہاں تے آکھیا سونیا تیرے جیسا آج تک کسی ماں نے جنیا ہی نہیں اور آنکھ نے آج تک ویکھیا ہی نہیں ویکھے بھی کہویں کوئی ہووے تے ویکھیے ہے ہی کوئی نہیں اور نہ قیامت تک ہوئے گا اعظم چشتی مرحوم آپ دی قبر تے اللہ کروڑ رحمتاں فرمائے آپ فرماتے نے محبوباں تے نقطہ چینی جیڑا کرن تو باز نہیں آندا اصل منافق سمجھی اس نو ایویں جھوٹا ہی پیار جتاوندا اوے سانو دسیا عشق دے مفتی نے جیڑا ہر ویلے فرماوندا اعظم جتھے او یارا دل لگ جاوے اوتھے عیب نظر نہیں آندا دوران خطبہ
حضور جمعہ پڑھا رہے تھے، ایک صحابی عرض کر دینا حضور بارش جانور مر گئے، بھوکے مر گئے، بڑے برے حال نے، میری سرکار نے اینج ہاتھ اٹھائے، صحابی فرماندے نے بخاری شریف، کوئی بدل نہیں، کوئی آثار نہیں بارش دے، اچانک بدل اینج جائے تے بارش برسنا شروع ہو گئی، حضور نے جمعہ پڑھایا، سرکار چلے گئے، پورا ہفتہ بارش ہوئی، پورا ہفتہ تے دب کے ہوئی بارش، تے جدو اگلا جمعہ آیا تے پھر وہی بندہ کھڑا ہویا تے ہاتھ جوڑے کملی والے چنگی دعا فرمائی، ہن تے مکان ڈگن ڈے پین، ہن تے کام برا حال ہو گیا، ہن دعا فرماؤ بارش تھم جائے، ساڈے اوتوں ٹل جائے، میری سرکار نے فرمایا تسی آکھیا سی بارش نہیں ہو رہی، دعا کر چھڈی پھر کر دینے، حضور نے دعا واسطے ہاتھ اٹھائے، سرکار نے فرمایا یا اللہ اس بدل نو بارش نو حکم دے کہ مدینے دی بستی تو باہر نکل کے برسے، صحابہ فرماندے نے انج جویں گلدستہ پھول نہیں کھلدا، انج بدلا نے جگہ چھوڑنی شروع کیتی، مدینہ پاک دے 4 چفیرے بارش پہ رہی، مدینہ پاک دے اندر بارش نہیں پہ رہی، یہ اللہ نے اپنے حبیب نو شان عطا فرمائیاں، جویں چان یہ نبی دا اختیار ہی سی نا، نبی دی مرضی سی، انج کر کے نماز بیت المقدس دی طرف رخ کر کے سرکار پڑھ رہے، دل وچ خیال پیدا ہویا کہ سونے ربا قبلہ ادھر نہیں ادھر ہونا چاہیے، کیونکہ یہودی تانے مار دین کہ مسلماناں دا الگ دین ہے، لیکن منہ تے ساڈے کعبے والی نماز کر کے پڑھ منہ کر کے نماز پڑھ دے نے نا، انہاں نوں چاہیے اپنا نواں کعبہ بنان، حضور دے دل وچ خیال آیا، رب دی طرفوں قرآن آیا کہ پیارے حبیب جے تواڈے دل وچ خیال آ ہی گیا جدھر نوں رخ کرو گے اسی کعبہ بنا چھڈاں گے، یا اللہ تیری نماز رہندی ہے، اجے 2 رکعتاں پڑھیاں نے تے 2 پڑھ نہ لئیے تے پھر کعبہ بدلاں گے، نہیں سونیا نماز رہندی ہے تے رہ جائے، تسی جدھر نوں رخ کر لو گے ادھر ہی اسی کعبہ بنا داں گے، نماز دے وچ دوبارہ نہ رپیٹ کرن دی لوڑ ہے نہ سجدہ صاف کرن دی لوڑ ہے، کیونکہ اے محبوبہ کائنات چاہندی ہے کہ رب تک رسائی ہوئے، رب نو راضی کریے، لیکن انہاں نوں یہ نہیں پتا کہ میری یہ تمنا ہے کہ میرا محبوب راضی ہو جائے، میں رب ہو کے راضی ہے۔